جبار بیٹا، اج میں پینشن آلا بابا دے عنوان توں نا کلام لکھیا اے۔ اچھا۔ تہانوں پتہ اے کہ جیہڑے پینشن آلے بزرگ نیں، جی، اوہناں دی گھر چ بڑی قدر ہوندی اے، تے جنہاں دی پینشن نہیں، جی، اوہناں نوں تے بوجھ سمجھیا جاندا اے۔ ہاں جی۔ اوہدے بارے چ میں کوئی نظم لکھی اے، جی۔ نالے چلدے جانے آں، نالے تہانوں سنانے آں۔ جی۔ چنگیاں نالوں چنگا حال، جی جی، پینشن آلے بابے دا۔ چنگیاں نالوں چنگا حال۔ چنگا حال پینشن آلے بابے دا، اک توں اک ودھ کمال پینشن آلے بابے دا۔ اک توں اک ودھ کمال پینشن آلے بابے دا۔ ہن کی کمال اے جی؟ ایہہ نہ ہووے سالموں ادھی ہو جاوے۔ اگر اوہ فوت ہو جائے تے اوہدی بیوی نوں ادھی ملدی اے۔ اس واسطے اوہ کی کردے نیں؟ ایہہ نہ ہووے سالموں ادھی رہ جاوے، آپ توں ودھ کرن خیال پینشن آلے بابے دا۔ آپ توں ودھ کرن خیال پینشن آلے بابے دا۔ پنجے پتر آکھدے روے ساڈے نال۔ پنجے پتر آکھدے روے ساڈے نال، آوے مہینے بادھو مال پینشن آلے بابے دا۔ مال دا ہی کمال اے نا۔ آوے مہینے بادھو مال پینشن آلے بابے دا۔ سدھا کھاوے نکا وڈا دیسو دے گوشت۔ سدھا کھاوے نکا وڈا دیسو دے، دل نہیں کردا کھان تے دال پینشن آلے بابے دا۔ دل نہیں کردا کھان تے دال پینشن آلے بابے دا۔ ست ویہاں دا آکھے سو تے کوئی وی، ست ویہاں دا آکھے سو تے کوئی وی، کر نہیں سکدا ڈنگا وال پینشن آلے بابے دا۔ کر نہیں سکدا ڈنگا وال پینشن آلے بابے دا۔ ہن ظاہر اے بزرگ اے، اوہدی طبیعت وی خراب ہو سکدی اے۔ گھروڑے مارے سن کے کھنگھے تاں کی اے؟ گھروڑے مارے سن کے کھنگھے تاں کی اے؟ منہ بس پونجھو نال رومال پینشن آلے بابے دا۔ منہ بس پونجھو نال رومال پینشن آلے بابے دا۔ اگے لکھیا جی، میچ ڈرامے خبراں ویکھے مارننگ شو۔ میچ ڈرامے خبراں ویکھے مارننگ شو، ریموٹ اتے وی قبضہ آل پینشن آلے بابے دا۔ ریموٹ اتے وی قبضہ آل پینشن آلے بابے دا۔ ویسے تے سوکن بڑی اوکھی جیہی گل ہوندی اے، لیکن پینشن آلے بابے دے بارے چ ایہہ نظریہ بدل جاندا اے۔ اپنے ہتھیں پیلی ویاہ لیاوے دی، اپنے ہتھیں پیلی ویاہ لیاوے دی، کدی جے لمکے رال پینشن آلے بابے دا، کدی جے لمکے رال پینشن آلے بابے دا۔ ہن جو اوہ کہہ دیندا اے نا، اوہنوں اگوں پرتا کوئی نہیں دیندا۔ اوہ ہی ایتھے لکھیا اے، اوہدی کیتی ہر گل لوہے تے لیک ہوندی، اوہدی کیتی ہر گل لوہے تے لیک ہوندی، آکھا کوئی نہیں سکدا ٹال پینشن آلے بابے دا، آکھا کوئی نہیں سکدا ٹال پینشن آلے بابے دا۔ ہن ایہہ عمر جیہڑی اے نا پینشن آلی، اس عمر دے وچ عام بابے جیہڑے نیں وچارے بالکل گوڈیوں گٹیوں رہ جاندے نیں، نہ کوئی اوہناں دے چہرے تے رونق ہوندی اے۔ اوہدے بارے چ لکھیا اے، رت رونق ضیاء اس عمرے مک جاندی۔ رت رونق ضیاء اس عمرے مک جاندی، ویکھ کڈا منہ اے لال پینشن آلے بابے دا، ویکھ کڈا منہ اے لال پینشن آلے بابے دا۔ چنگیاں نالوں چنگا حال پینشن آلے بابے دا، اک توں اک ودھ کمال پینشن آلے بابے دا۔